الدين سيد الله لبا ولنا مكي المدني كلاو في شانه وما رسول الله قيلا رحمة للعالمين ملك صلوات اللهم صل على محمد وآل محمد أما بعد فقد قال الله تعالى في كتابه المجيد بسم الله الرحمن الرحيم عند الله السلام نغازي جنازين اتو تي انكي تشمار لانه کوئی فکر نہیں ان کر چڑا زینب دا سر ریانے او اللہ دی جنیا او دین یو تو آیا نا کی شمار لانے کمینا دے کوئی فکر نہیں ان کر چڑا زینب دا سر ریانے وہ کمیلا شوفا دے خالق دیوایا کے غیرت دا سلطان او تیری جرت شمر میں ویکا میرا ہوندا فضا جوان او ایک عمل بنی بدماش منگائے گئے او دے لالچ زر جاگی راندا خط لکھ لکھ کے منگوائے گئے او جدو غازی لہ گیا او زین اتو وچ شام دے جشان منائے گئے او حسین دے گلتے پہنچن کیتے دے عباس دے ہاتھ کٹوائے گئے يا رب محمد وعلى محمد صلى الله عليه وسلم واجل فرج آل محمد دعا ہے جو جو مومن مومنات بیمار ہیں اس ذکر کا سب مولا شفائے کو لیتا جو جو مومنین مومنات جس جس پریشانی میں مبتلا ہیں اے چودہ نخالق علی بادشاہ کے مشکل کی شاہدہ سب کا واسطہ مولا تمام مومن مومنات کی پریشانی مولا بانیاں دی توفیق آج اضافہ فرمانا مولا سب سارے اندر توفیق آج مولا جو جو مومنین بے اولاد ہیں حسین رقیہ دے چھ پتراں دا مولا خدا دے جو جو نیک شریف مقاصد لے کے اس پاک بارگاہ وچ آ گئے مالک پر سارے نے نیک تے شریف مقاصد پاک بارگاہ وچ قبول ہو گیا بہت بڑی دعا منگا لگا ہر بندہ آمین فر سمجھ کے آکھے چودہ نے خالق کس ذکر دے حقیقی وارث دا جلد و جلد ظہور لائی امین میرے مولا دا جلد و جلد ظہور کر سانو سارے نو اس قابل کر دے سی بار میں آقا دے مٹھے لا تمام دعاواں دی قبولیت واسطے ال کی اونچی آواز نہ پڑھو صلوات اجازت جی بسم اللہ نعرہ تکبیر اللہ اکبر
نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ مل کے دونوں ہاتھ چا کے عبادت کرو نعرہ حیدری یا علی حیدری یا علی حیدری یا علی صلی اللہ محمد و آل محمد شبیہ علم پاک کی برامدی ایک بند پڑھنا ہے لیکن اس کو پہلے یہ وہ علم نہیں جڑا کربلا دے وچ ایک مولا غازی با اے شبیہ ہے ہاں اینو شبیہ ہے علامہ عباس کا ہر بندہ اس گل تے داد نہ دے دعا نہ دے انشاءاللہ ضرور آ نوکر سرکار غازی عباس دے ہومن دا ثبوت دینا تساں علامہ عباس کا ہر گھر پہ آ ہی جائے گا آکھو انشاءاللہ یار بزرگاں دی سردار دی بڑی محنت ہے یار علم نصب کرن واسطے بڑیاں جانا گئیاں نے اس واسطے ہر بندہ آمین سمجھ کے نا اپنا فرض آمین آکھے علم عباس کا ہر گھر پہ آ ہی جائے گا پھر سنو علم عباس کا ہر گھر پہ آ ہی جائے گا دلیل دیوان لگا توجہ بھائی علم عباس کا ہر گھر پہ آ ہی جائے گا کیوں چلا ہے جیت کے کربل سے رک نہیں سکتا چلا علم عباس کا ہر گھر پہ آ ہی جائے گا چلا ہے جیت کے کربل سے رک نہیں سکتا اور علم کی ذات کو اب تک جھکانے والوں سن لو اسے تو دیکھنے والا بھی جھک نہیں سکتا زندہ سلامت رہو چھت پہ آخری بھائی ایک بند کا طالب دعا چھت پہ عباس کا پرچم ہو تو بے آس نہ ہو انتہائی مادر کے ساتھ میں آپ کا نوکر بھی ہوں چھوٹا بیٹا بھی ہوں بھائی بھی سبق سنا رہا ہوں بزرگوں کو ذاکری دعویٰ کوئی نہیں ہے چھت تے سرکار عباس دا علم ہوئے نا تے پھر بھی بندہ پریشان رہے تے اس دے منن کی شادی بے شک ٹھیک ہے وارث موجود ہوں نہ تے پریشان نہیں ہوتا اے اسی طرح مثال میں ایک دین لگا مادر دے نال کہ جڑے ویلے اسی کسے سفر تے جانے ہیں نا ساڈے نال ایک ڈرائیور ہوندا ہے اور چاہے 32 بندے بیٹھے ہوں چاہے 46 بندے بیٹھے ہوں چاہے 4 بندے بیٹھے ہوں مطمئن کیوں ہوندے نے ڈرائیور کے ڈرائیور تے مطمئن ہوندے نے نا سو وی جاندے نے بندے ڈگن وی بڑا انتہائی مطمئن ہوندے اس واسطے اپنے عقیدے اپنا منن دا انداز اور عقیدے بالکل ایسے طرح اپنے آپ نو مضبوط رکھو کہ چھت پہ عباس کا پرچم ہو تو بے آس نہ ہو چھت پہ عباس کا پرچم ہو تو بے آس نہ ہو کتنا بدبخت ہے وہ شخص جس کو علم راس نہ ہو چھت پہ عباس کا پرچم ہو تو بے آس نہ ہو چھت پہ عباس کا پرچم ہو تو بے آس نہ ہو کتنا بدبخت ہے وہ شخص جس کو علم راس نہ ہو ہر بندہ کسے نہ کسے پارٹی نو چنیا ہے کوئی نون چے کوئی کاف چے میں زیادہ ڈیٹیل چ نہیں جانا چاہندا بس ہے رزلٹ دما تے اچھا ہر بندہ کسے کسے لشکر وچ شامل ہے آسان لشکر شبیر وچ شامل بولا یار جے حسین نے آکھو الحمدللہ سی لشکر شبیر وچ شامل اساں لشکر شبیر وچ شامل اس دی وجہ کیا ہے اس دی وجہ کیا ہے اساں لشکر شبیر وچ کیوں شامل ہاں لو ربائی مکمل کر لاں گا چھت پہ عباس کا پرچم ہو تو بے آس نہ ہو کتنا بدبخت ہے وہ شخص جس کو علم راس نہ ہو اور اس واسطے ہیں ہم لشکر شبیر میں شامل توجہ اس واسطے ہیں ہم لشکر شبیر میں شامل کیوں ہم جانتے ہیں ہار جاتا ہے وہ لشکر جس میں عباس نہ ہو بھائی با
بس ادا دارو لے کے مولا عباس بہو کھیل تھے مولا عباس روڑ واسطے ایک لفظ کافی ہوں گا چھوڑ دیتی ساری پڑھائی اجازت لینا سرکار دا نزول مک دی مکاواں لہ گئے مولا عباس اور عبادت کرن واسطے ایک جملہ پڑھدا بڑے مان ہیں علی دی دیاں نوں جناب گل کے دعا کرو انشاءاللہ کسے دا مان نہ بڑے مان مرشد عباس تے جڑے سرکار عباس لہ گئے انہاں کمینے اعلان کیتا قد قتل العباس وہ جڑے ویلے انہاں اعلان کیتا بس ایتھے بند پڑھنا طالب دعا قد قتل العباس دا ہائے او نارا سن کے کل بال صدات دے بہ گئے او کو نین دیاں شہزادیاں دے سر بے وس بھل گئے او مسن کے شہزادیاں دے سروں بے وس بھر کے فوارے خون دے لے او نجف وچوں آواز آئی میری سرب دے کر دے معافی مانگ کے پر دو سطر اور پڑھنا چاہنا جڑا جناب عباس کو پاک ہو گیا ہن میں نہیں بچدا اپنے رہوار کو واڈے کیا دن میں ڈاگوڑا دوڑنا شروع کیتا پیچھے شبیر مولا دی کیڑی حالت تھوڑا جا ٹر دینے جڑ پاندے نے تھوڑا جا ٹر دینے جڑ پاندے نے سید اچا رو کے آدھا میتھوں دور نہ وانجی نیویں ٹر سنگدا کمر غریب دی گئی سید رو کے آدھے نے میں جیندا نہیں میرا چن ویر تیری لاش بولے دے شام دا مار گیا ہے بازار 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 شام دا مظلوم حسین
حسین دے بچڑے دا مظلوم حسین دے بچڑے دا جگر سار گیا اے مار گیا اے بازار شام دا مار گیا اے بازار شام دا مار گیا اے بازار شام دا مظلوم حسین دے بچڑے دا مظلوم حسین دے بچڑے دا جگر سار گیا اے مار گیا اے بازار شام دا مار گیا اے بازار شام دا مار گیا اے بازار شام دا مظلوم حسین دے بچڑے دا مظلوم حسین دے بچڑے دا جگر سار گیا اے مار گیا اے بازار شام دا مار گیا اے بازار شام دا مار گیا اے بازار شام دا دربار شرابی دی پیش سجاد نو مار مکایا بن چادر ویکھ کے اجڑیاں روے رت شبیر دجایا کیویں نال سجا دے پپیاں دے کیویں نال سجا دے پپیاں دے دربار گیا اے مار گیا اے بازار شام دا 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 دربار شرابی دی پیشی سجاد نو مار مکایا اے بن چادر ویکھ کے اجڑیاں روے رت شبیر دجایا اے کیویں نال سجا دے پپیاں دے کیویں نال سجا دے پپیاں دے دربار گیا اے مار گیا اے بازار شام دا مار گیا اے بازار
مظلوم حسین دے بچڑے دا مظلوم حسین دے بچڑے دا یہ گھر سار گیا اے مار گیا اے بازار شام دا اے مار گیا اے بازار شام دا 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 مظلوم حسین دے بچڑے دا مظلوم حسین دے بچڑے دا جی گل سار گیا اے مار گیا اے بازار شام دا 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 گیا اے بازار شام دا مار گیا اے بازار شام دا دربار شرابی دی پیشی سجاد نو مار مکایا اے بن چادر ویکھ کے اجڑیاں نو روے رات شبیر دا جایا اے کیویں نال سجا دے پھپیاں دے کیویں نال سجا دے پھپیاں دے دربار گیا اے مار گیا اے بازار شام دا مار گیا اے بازار شام دا مظلوم حسین دے بچڑے دا مظلوم حسین دے بچڑے دا جی گھر سار گیا اے مار گیا اے بازار شام دا مار گیا اے بازار شام دا
بازار شام دا مار گیا اے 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 بازار شام دا دربار شرابی دی پیشی سجاد نو مار مکایا اے بن چادرا ویکھ کے اجڑیاں نو روے رات شبیر دا جایا کیویں نال سجا دے ببیاں دے کیویں نال سجا دے ببیاں دے دربار گیا اے مار گیا اے آزار شام دا مار گیا اے آزار شام دا مظلوم حسین دے بچڑے دا مظلوم حسین دے بچڑے دا جگر سار گیا اے مار گیا اے آزار شام دا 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 مار گیا اے مار گیا اے بازار شام دا مار گیا اے بازار شام دا مار گیا اے بازار شام دا مظلوم حسین دے بچڑے دا مظلوم حسین دے بچڑے جگر سار گیا اے مار گیا اے بازار شام دا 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 مظلوم حسین دے بچڑے دا مظلوم حسین دے بچڑے دا جگر سار گیا اے فضل دیاں تکدیاں رہ گیاں اکھیاں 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 فضل دیاں تکدیاں رہ گیاں غازی دیاں بیڑا دیاں چدراں جدوں سر تو لے گیاں اکھیاں
غزل دیاں تکلیاں رہ گئیاں تکیاں غزل دیاں تکلیاں رہ گئیاں غازی دیا بیڑا دیا چدرا گردوں سے تو لے گئیاں تکیاں غزل دیاں تکلیاں رہ گئیاں اکھیاں فضل دیاں غزل دیا غزل دیا تکدیاں پیو دی میں شجاعت زہرا دیا جایا اے نا سمجھن ایسی کلیاں رہ گیاں غزل دیاں تکدیاں رہ گیاں غزل دیاں تکدیاں رہ گیاں غازی دیا غزل دیاں تکدیاں رہ گئیاں اکھیاں غزل دیاں فضل دیاں تکدیاں رہ گئیاں اکھیاں غزل دیاں غزل دیاں تکدیاں رہ گئیاں دنیا نو اج وکھاواں انج پیو دی میں شجاعت زہرا دیا جایا اے نا سمجھن اسی کلیاں رہ گئیاں اکھیاں غزل دیاں رہ گئیاں غازی دیا بیڑا دیا چدرا اکھیاں غزل دیاں تکدیاں رہ گئیاں اکھیاں غزل دیاں تکدیاں رہ گئیاں اکھیاں غزل دیاں تکدیاں رہ گئیاں کیویں بلدیاں باواں
ਚਾ ਗਈਆਂ ਫਜ਼ਲ ਦੀਆਂ ਤਕਦੀਆਂ فزل دیا تک دیا رہ گیا فزل دیا تک دیا رہ گیا کیا فزل دیا تک دیا رہ گیا کیا فزل دیا رہ گیا لٹ دے رہے مسلمان فزل دیا تک دیا رہ گیا کیا فزل دیا تک دیا رہ گیا کیا فزل دیا مل کے جی فزل دیا تک دیا رہ گیا رکھیا فزل دیا تک دیا رکھیا فزل دیا تک دیا رہ گیا رکھیا فزل دیا تک دیا رہ گیا رکھیا فزل دیا تک دیا رہ گیا رکھیا فزل دیا تک دیا فزل دیا تک دیا رہ گیا لٹ دے مسلمان خوبیا دے گوشوارے بچا گیا رکھیا فزل دیا تک دیا رہ گیا آدھی دیا بینا دیا چدنا جدو سر تو لے گیا رکھیا فزل دیا تک دیا رہ گیا رکھیا فزل دیا تکدیاں رہ گیا تک دیا رہ گیا اکھیاں
ਚੱਲਿਆ ਨਾ ਕੋਈ ਚਾਰਾ ਰਿਹਾ ਵਰਦਾ ਹੋ ਗਿਆ
لوٹ دے رے مسلمان کو
رہ گیا
ولكنك تجد انك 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 تجد